محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ بلا تاخیر دعوت سخن دیتا ہوں فاضل نوجوان مقرر ذیشان قاری القرآن حضرت مولانا قاری سیف الرحمن آسم صاحب، خطیب اعظم ڈسکا، نائب صدر اہل حدیث یوتھ فورس پنجاب تشریف لاتے ہیں۔ آپ حضرات محبت اور پیار کا ثبوت دیجئے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان صحابہ، علماء اہل حدیث حضرت مولانا قاری سیف الرحمن آسم صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو یہ جلسے تو پہلے تھکے ہو یار۔ سلام دا جواب ہر مسلمان تے فرض ہے تے مومن دا حق ہے، اس واسطے دل جمی نال جواب دینا چاہیے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جڑے ساتھی ادھر تھوڑے اگے ہو جاؤ، جڑے پچھوں آ رہے نا ساتھی، پھر تانوں پریشانی ہوئے گی۔ اگے ہو جاؤ گے نا، بے شک کیڑے والے پاسے نہ ہوو، تسی ادھرلی سائڈ جڑی نو کور کر لو تاکہ پچھوں جڑے ساتھی ہون وہ پھر کندھے نہ پلانگن تاڑے۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی وَاجْعَل لِّي وَزِيرًا مِّنْ أَهْلِي رَبِّ زِدْنِي عِلْمًا رَبِّ زِدْنِي حِلْمًا رَبِّ زِدْنِي فَهْمًا رَبِّ زِدْنِي عَمَلًا۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذالک الفوز العظیم۔ صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم
ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی، عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تاباں امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سن مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد بلند آواز نہ جدو نبی پاک علیہ السلام دا نام آئے تو امتی واسطے محبت دا معیار ہے کہ بلند آواز نال کہے صلی اللہ اچھی آواز نہ صلی اللہ علیہ وسلم، بار بار کہن دی ضرورت نہیں پینی چاہیے دی، کیونکہ امتی وہ ہوندا ہے جنہوں اپنے نبی دا اپنے آقا دا احساس ہوئے، احساس دلانا نہ پہ۔ تو آمنہ دے لال علیہ السلام دا پیارا نام آئے تے کی پڑھنا محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات گرامی قدر، آج دا عظیم و شان صحابہ و اہل بیت پروگرام دے اندر تسی تشریف فرماؤ، اور میرے تو بعد انشاءاللہ العزیز بڑا ہی دل نشیں جاندار شاندار خطاب فرمان واسطے تشریف لیا چکے نے شہزادہ خطابت عظیم مذہبی سکالر محترم جناب حضرت مولانا پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب فاضل مدینہ یونیورسٹی آف فیصل آباد والحمدللہ تشریف فرمان۔ چند گزارشات اس احباب دے سامنے ساتھیاں دی اپیل اور اصرار دے نال پیش کر کے انشاءاللہ العزیز میں انہاں نو دعوت دیاں گا کہ تشریف لیان اور تواڈے نال ہم کلام ہون۔ حضرات قرآن پاک دے اندروں جس مقدس مقام نو میں تو صاحباب دے سامنے تلاوت کیتا ہے، اللہ احکم الحاکمین نے اس آیا مقدسہ دے اندر اپنے پاک پیغمبر علیہ السلام دے اصحاب انہاں دا ذکر فرمایا، خصوصاً جو اسلام قبول کرن دے اندر پہل کرنے والے نے اور رب دی توحید واسطے اشاعت اسلام واسطے اور پاک پیغمبر علیہ السلام دی محبت دے اندر انہاں لوگاں نے اپنا کاروبار، اپنی جنم پونجی، اپنا علاقہ، مال و دولت، کاروبار سب کچھ قربان کیتا۔ تمام اصحاب دا ذکر کرنا، ذکر خیر کرنا، انہاں دی عظمت اور شان بیان کرنا اس وقت دے اندر ممکن نہیں۔ محرم الحرام دی ابتدائے اور اس نسبت دے نال اسلامی سال اور محرم دے پہلی تاریخ دے شہید جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا مختصر تعارف اور ذکر پیش کریں۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی
مکے دے مشہور 10 خانداناں دے اندروں ایک خاندان بنو عدی دے نال انہاں دا تعلق. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دعوت دے ابتدائی ایام دے اندر سخت مخالفت و بعد اللہ پاک نے پاک پیغمبر علیہ السلام دی دعا دے ذریعے امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ 40واں مسلمان ہونے دی سعادت حاصل فرمائی. 539 یا 537 دے قریب احادیث جو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے راوی نے. 34 احادیث بخاری دے اندر، 21 دے قریب مسلم دے اندر جو اعلیٰ درجے دیاں کتاباں نے، 26 دے قریب ایسی حدیثاں جڑیاں متفقن علیہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دی روایات نے. ابو حفص انہاں دی کنیت آپ علیہ السلام نے بدر دے موقع تے آپ علیہ السلام نو عطا فرمائی. فاروق دا لقب آپ علیہ السلام دی زبانوں فرق اللہ بہی بین الحق والباطل آپ علیہ السلام نے انہاں نو عطا فرمائی. اللہ ذوالجلال والاکرام نے انہاں دی زندگی، انہاں دے عمل اور انہاں دے کردار نو دیکھن تو بعد نہ صرف اپنی رضا دا اعلان فرمایا بلکہ انہاں دے جنتی ہون دا اعلان فرمایا. آؤ توجہ فرماؤ، اللہ ذوالجلال والاکرام دا قرآن رب العالمین نے اعلان فرمایا، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. اللہ ذوالجلال والاکرام نے فرمایا جڑے سبقت کرنے والے، پہلیاں صفحہ دے اندر ایمان قبول کرنے والے اور وہ لوگ جنہاں نے پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھن تو بعد اسلام واسطے، قرآن واسطے، رب دی توحید واسطے اپنے علاقے نو چھوڑیا، ہجرت کیتی ہے. کسے نے ہجرت ابشہ کیتی ہے، کسے نے ہجرت مدینہ فرمائی ہے. اللہ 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 جناب میں فاروق رضی اللہ تعالی او میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے جنہاں نے اعلان ہجرت فرمائی ہے. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی بیان فرماندے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی او عظمت والے صحابی، او شان والے صحابی نے انہاں نے اسلام قبول کیتا. اللہ نے اسلام دی تبلیغ نو عام کر دیتا اور انداز کی ہے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ ہجرت کر کے جا رہے نے، ہجرت کرن لگے. نبی علیہ السلام دے ابتدائی صحابہ جڑے کمزور صحابہ، کمزور جسم والے، کمزور خاندان والے، اے چھپ چھپا کے ہجرت کر دینے پہ. لیکن جدو حضرت عمر فاروق رضی اللہ تعالی ہجرت کر کے جا رہے نے، انداز کی ہے سرا تلوار لٹکائی ہوئی ہے، نیزہ پہلو دے اندر ہے، کمان جڑی ہے ایسا کر کے کندھے تے لگائی ہوئی ہے اور تیر ہاتھ دے اندر پڑے ہوئے نے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی بیت اللہ دے اندر گئے نے، بیت اللہ دا جا کے طواف کیتا، 7 چکر لگائے مقام ابراہیم تے. جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالی نے 2 رکعتاں ادا کیتیاں بڑی تسلی دے نال، بڑے اطمینان دے نال. حضرت عمر فاروق رضی اللہ تعالی نے طواف کیتا، بیت اللہ دے اندر 7 چکر لگان تو بعد کھڑے ہو گئے. آکھے او
لوگوں سن لو اور میں ہجرت کر کے جا رہا ہوں مدینے دے اندر عمر اسلام واسطے ہجرت کر کے جا رہے آوے امن دی جگہ تے جا رہے آوے حضرت عمر فاروق رضی اللہ تعالی بنو عدی دے نال تعلق رکھنے والے اپنے قبیلے والے انو آواز دیتی ہے اور غیر قبیلے والے قریش دے سردارانو آواز دیتی آکے آ جاؤ جنہیں روکنا جنہیں مقابلہ کرنا جنہیں عمر نو رکاوٹ پیدا کرنی ہے آ جاؤ مقابلہ کر لو آ جاؤ سامنے حرم تو بعد عمر انتظار کرے گا حضرت عمر فاروق رضی اللہ تعالی اعلان کر کے ہجرت کرنے والے اسے واسطے رب العالمین نے اعلان فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم کہہ دیو اچھی آواز نہ رضی اللہ عنہم اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا انہاں تے میں راضی ہو گیا میں رب راضی ہو گیا اللہ تو راضی ہو گیا اس تو بعد کی حکم تے کی اعلان ہے فرمایا اعد لہم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا سونے اعلان کر کے کہہ دیو میں رب نے نواسے جنت تیار فرمائی ہے اور میری جنت نواسے جنت ہمیشہ سے جنت اندر رہنگے سے جنت مالک نے اللہ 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 میرا رب عمر تے راضی میرے رب نے عمر دے جنتی ہوندہ اعلان فرمایا اسی طرح پاک پیغمبر علیہ السلام نے بشارت دیتی جگن دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دے آواز تھوڑی جی کم کرے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دے بارے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے خواب دے اندر دیکھیا اور لوگوں اللہ دے نبی دی خواب وہی ہویا کر دیئے جگن دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دے میں دیکھیا اللہ دی جنت دے اندر رب دی جنت میں نو دکھائی گئی ہے اللہ دی جنت دے اندر ایک بڑا پیارا جا محل ہے اس محل دے اندر ایک بی بی وضو بھی کر دیئے میں اندر داخل ہونا چاہیا کدہ محل ہے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ دا محل اللہ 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 اور لوگوں پاک پیغمبر علیہ السلام فرمان دے عمر میں اندر داخلوں لگا لیکن منوں تیری غیرت یاد آ گئی ہے عمر تیری غیرت یاد آ گئی ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ روئے سونیا تسی اندر داخلوں دے سونیا تسی اندر دے منظر دیکھ دے نظارے کر دے تواڈے کولو کیڑی غیرت اللہ جڑی میں بات کرنا چاہنا جڑی میں بات سمجھانا چاہنا پاک پیغمبر علیہ السلام نے انہوں نے جنتی ہوندہ اعلان فرمایا اے نا لے کے میرے آقا علیہ السلام نے فرمایا عمر فی الجنہ رب نے فرمایا عمر جنتی ہے میں رب راضی ہوں نبی پاک علیہ السلام نے فرمایا عمر جنتی ہے میں راضی ہوں اللہ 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 اے لوگو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے 7 ہجری دے قریب جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے اے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے ایمان لے آئے نے امداد کی ہے جگہ دے پیر آپ دے حبیب علیہ السلام دیکھیا حالات بڑے سخت نے لوگ مسلمانہ نو تنگ کر دینے پریشان کر دینے پہ تے جگہ دے پیر آپ دے حبیب علیہ السلام چاندے نے اسلام نو عزت مل جائے اسلام دا وقار بلند ہو جائے نبی پاک علیہ السلام اس طرح اپنے رب کو دعا کر دینے التجا کر دینے اور الفاظ کی نے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے آقا علیہ السلام نے دعا کی تھی اللہم اعز الاسلام اللہ اسلام نو عزت دے بے احب الرجلین الیکا اللہ دو بندیاں دے اندرو ایک بندہ جڑا تینو پسند ہے اللہ او دے ذریعے اسلام نو عزت دے دے بے ابی جہل ابن شامل او بے عمر ابن الخطاب اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دعا دمداد کی الفاظ کی نے جگہ دے پیر اب دے حبیب علیہ السلام فرماندے نے عرض کر دی اللہ سونیا دو بندیاں دے اندرو جڑا تینو پسند ہے اسلام دی عزت واسطے پسند کر لے اسلام دے وقار واسطے پسند کر لے اسلام دی شان واسطے پسند کر لے اللہ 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 بات جڑی دسنا چاہنا اے لوگوں عمر بن خطاب رضی اللہ تعالی کوئی عام بندے نہیں عام سیابی نہیں
بلکہ رب العالمین دے کولو میرے آقا علیہ السلام نے منگیا اور امداد کی اللہ جڑا تینو پسند ہے، اللہ جڑا تینو پسند ہے، یعنی آمنہ دے لال علیہ السلام دی دعا میرے آقا علیہ السلام دے مراد حضرت عمر فاروق اور صرف جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی مراد ہی نہیں بلکہ رب ذوالجلال دا انتخاب بھی عمر فاروق رضی اللہ عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالی دیگر صحابہ آئے نے پیغمبر علیہ السلام دی دعوت آئے نے، لیکن جناب عمر فاروق رضی اللہ تعالی آئے آمنہ دلال علیہ السلام دی دعا بن کے آئے نے، رب ذوالجلال دا انتخاب بن کے آئے۔ اللہ ذوالجلال والاکرام نے آسمان تو پسند فرمایا ہے، آسمان تو انتخاب فرمایا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی دعا ہو گئی ہے، دعا ہو گئی ہے۔ ادھر جناب عمر فاروق رضی اللہ تعالی انہاں دی طبیعت دے اندر نرمی آ گئی ہے، نرمی آ گئی ہے، امداد کی ہے جناب حضرت عامر بن ربیعہ رضی اللہ تعالی بیان کر دینے ہجرت ابشا دیاں تیاریاں نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی نہ دے کر دے اندر آئے نے، حضرت عمر فاروق رضی اللہ تعالی کر دے اندر آئے، عامر بن ربیعہ کر دے اندر نہیں، انہ دی بی بی ام عبداللہ لیلہ بنت ابی اسماء کر دے اندر موجود نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی نے دیکھ کے کہن لگے لگ لگ دے جان دیاں تیاریاں نے۔ ام عبداللہ کہن لگیاں عمر تسی سانو تنگ جو بڑا کر دے ہو، مسلمانہ نو تکلیف بڑی دین دے ہو، اس واسطے سی جا رہے ہیں۔ عمر فرمان دے کدھر جا رہے ہو؟ فرمان دیا ہے اللہ جتھے جگہ دے دے گا چلے جاواں گے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دا لہجہ تبدیل ہے، انداز تبدیل نے، الفاظ تبدیل نے۔ حضرت عمر پہلے تے مسلمانہ تے زیادتیاں ظلم کریا کر دے سل، لیکن اس بی بی نو کہہ رہے نے اللہ تواڈے لئی کشادگی کر دے، اللہ آسانیاں فرما دے۔ حضرت عامر بن ربیعہ رضی اللہ تعالیٰ آئے نے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دی آمد دی خبر بیوی نے دیتی ہے، انہاں دے الفاظ سے امداد بھی بیان کیتے۔ حضرت عامر بن ربیعہ دے لگدا تیرے دل دے اندر خیال ہے کہ عمر مسلمان ہو جائے گا۔ حضرت ام عبداللہ کہندیاں رضی اللہ عنہ ہاں میرا خیال ہے وے میرے دور اندیشی کہندی ہے عمر اسلام قبول کر لے گا۔ عامر بن ربیعہ کہندے نے غصے والا بندہ، انہیاں سختیاں کرنے والا بندہ ممکن نہیں اسلام قبول کرے۔ ادھر جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ دی تقدیر تبدیل ہوندی جا رہی ہے، تبدیلیاں ہوندیاں جا رہی ہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نکلے نے اپنے کردے اندر ارادہ لے کے نکلے نے اور فلاں جگہ تے جا کے شراب پینی ہے اور عمر بن عمران دے محلے دے اندر جا کے اسی مجلس دے اندر بیٹھنا گپ شپ کرنی ہے۔ جدوں نکلے تے رستے دے اندر شراب پلان والا بندہ بھی نہیں ملیا۔ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ مجلس والے مقام تے پہنچے نے، اس مقام تے مجلس بھی کوئی نہیں، لوگ ہے ہی کوئی نہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ واپس نکلے نے، واپس اپنے کر جان دی بجائے جناب عمر بیان کر دینے اور میرے قدم جڑے نے بیت اللہ دی طرف اٹھنا شروع ہو گئے نے، اور میرا ارادہ بھی کوئی نہیں، میری سوچ بھی کوئی نہیں، لیکن میرے قدم بیت اللہ دی طرف چل پے نے۔ میں بیت اللہ دی اندر پہنچیا ماں، جدو بیت اللہ دی اندر گیا اللہ دی زمین تے سب تو بہترین شخصیت آمنہ دلال علیہ السلام نماز پڑھ دینے پہ، ہر نمازی حالت دی اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام قرآن اچھی آواز نہ پڑھ دے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی اسرا پردے دے اندر لوک کے کھڑے ہو جاندے نے، اللہ دا قرآن پڑھیا جا رہا ہے اور لوگوں قرآن رب دا عظیم کتاب ہے اور پڑھنے والا مصطفیٰ علیہ السلام کلام رب دیے، زبان میرے مصطفیٰ دیے، ہاں کیسا منظر ہوئے گا، کیسے نظارے ہوں گے۔ جناب عمر فاروق رضی اللہ تعالی سن دینے پہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سورہ حاقہ دیاں تلاوتاں شروع کی دیا نے، سورہ حاقہ پڑھ دیا آخری آیات پہنچ دینے پہ انہو کانا لا یؤمن باللہ العظیم ولا یعز علی طعام المسکین فلیس لہ اليوم ہاہما حمیم ولا طعام الا من غسلین لا یاکلو الا الخاطئون فلا اقسم بما تبصرون وما لا تبصرون۔
پاک پیغمبر علیہ السلام قرآن پہ پڑھ دینے قرآن دیا عنایتاں دی تلاوت کر دینے پہ لفظاں دا آپس اندر ربط ملدا جا رہا ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ سوچ دینے یہ لفظاں دا آپس اندر ربط ملدا پیا آیت دی اخیر دے الفاظ آپس دے اندر مل دینے پہ حضرت عمر دے دل دے اندر خیال آیا اے پتہ نہیں کسے شاعر دا کلام ہے میرے پاک پیغمبر علیہ السلام قرآن اگے پڑھ دینے انہو لقول رسول کریم وما ہوا بقول شاعر قلیل ما تؤمنون اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے قرآن دیا ان آیتاں دی تلاوت کی تھی اور کسے شاعر دا کلام نہیں بلکہ عزت والے رسول تے نازل ہون والی یہ کلام ہے اللہ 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 عمر سمدہ عمر عربی جاندہ وے قلیل ما تؤمنون بہت تھوڑے لوگ نے جڑے ایمان لے آن والے رب دے قرآن نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دے دل دے اشکال نو دور فرما دیتا حضرت عمر گندے پھر اگر شاعر دا کلام نہیں پھر لگدا کسے کاہن دا کلام ہے اللہ دے قرآن نے پھر اگے گواہیاں دے دیتیاں وَلَا بِقَوْلِ كَاهِنٍ قَلِيلًا مَا تَذَكَّرُونَ تَنزِيلٌ مِّن رَّبِّ الْعَالَمِينَ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے قرآن پڑھیا اور قرآن پڑھ کے آکھیا اے کسے کاہن دا کلام نہیں بلکہ رب العالمین دی طرف نازل کیتی گئی اللہ ترین کلام اللہ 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 اور لوگوں جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ نے قرآن سنیا دل دے اندر اسلام جڑا داخل ہوندا جا رہا ہے دل نرم ہو گیا کیوں نرم ہوندا جا رہا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے دعا کیتی ہے اور میرے رب نے پیغمبر علیہ السلام دی دعا جڑی ہے جناب عمر دے حق دے اندر قبول فرمائی ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دا دل نرم ہویا اے لوگوں اللہ ذوالجلال والاکرام ہدایت دینے والے نے عزت دینے والے نے اسلام نو عزت دینے والے نے جناب عمر بن خطاب نو اللہ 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 آج چل دیاں وقت ایسا آ گیا ہے اللہ دے پیغمبر علیہ السلام دے بارے اندر ارادہ لے کے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ نکلے نے آپ پتہ چلیا بہنوئی دے کر دے اندر جا کے ذرا خبر لئی جائے پتہ لگیا مسلمان ہو گئے اپنی پہن دے کر دے اندر پہنچے دروازہ کھڑکڑایا بات مختصر دروازہ کھڑکڑایا گیا گو قرآن پڑھیا جا رہا وے قرآن دیاں تلاوتاں دیاں آوازاں ہوندیاں نے پئیاں حضرت عمر بن خطاب نے دروازہ کھڑکڑایا کون من انتا کون انا عمر بن خطاب دا بیٹا عمر آ گیا ہے اللہ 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 خطاب دا بیٹا عمر آ گیا وے حضرت عمر دا نام سنیا اللہ اللہ فاطمہ پہن کہنے لگی چھپ جاؤ لک جاؤ قرآن لکا لیا گیا قرآن دے راک لکا لے گئے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ اندر داخل ہو تو بعد جناب عمر سوال کر دینے اے میری یہ پہنے آواز کا دی آ رہی سی مجلس کا دی ہے آقا دا شور سی فاطمہ پہن کہنے لگی ہمیں تو انو کوئی بات دی خبر لگی ہے کوئی چیز نہیں ہمیں وہم جیا ہو گیا ہے جناب عمر بن خطاب رضی اللہ عنہ فرمان دے نہیں پہنے فاطمہ میں کچھ سنیا میں ضرور کوئی نہ کوئی چیز کوئی نہ کوئی عمل کوئی نہ کوئی کلام تسی پڑھ دیو پہ عمر دے اے عمر نو خبرہ مل گئیاں نے عمر دے دل دے اندر خیال جڑا شخص صبح دی صورت دے اندر ہے عمر او دی تصدیق کرنا چاہندے نے عمر فرمان دے مینوں پتہ لگے آوے اے میرے بہنوئی صحیح تسی اسلام قبول کر لے آوے تسی بے دین ہو گئے ہو اللہ اللہ انہیں لفظ فرمائے دین دی محبت جڑے دل دے اندر ہوندی ہے اور لوگوں دین اسلام دے بارے اندر اور بندہ بڑا غیرت مند ہو جندا وے جناب سعید کہندے نے عمر گل سن لے ارائیت یا عمر اے عمر میری طرف دیکھ لے توجہ فرما لے ان کان الحق فی غیر دین کا اے عمر تو سانو بے دین کہنا میں اے میں بھی ہو سکدا ہے اور جڑے دین تے مذہب تے تو ہے او بھی غیر
حق ہو سکدا وے او سچا دین نہیں ہو سکدا باطل بھی ہو سکدا وے جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالی نے اج تو اتنی باتاں سنیاں نے اج جلدی نال اچھل دے نے اچھل کے اپنے بہنوئی دی داڑھی تو پکڑ لیا زمین تے گرا لیا ہر زمین تے گراؤں تو بعد اس طرح کر کے انہوں نے مارنا شروع کر دیتا بہن فاطمہ نے دیکھیا بات بڑھ گئی ہے اگے ود کے اپنے بھائی دے کولو اپنے خامد نو چھڑانا چاہندیاں نے اللہ اللہ آگاں ودیاں جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ غصے دے اندر ہے اور غصے دی حالت دے اندر اس طرح کر کے زور نال تکا ماریا پہن سرا زمین تے گر جاندی ہے چوٹ لگی ہے غصے دی حالت دے اندر پہن کہن لگی اے عمر سانو اس واسطے مارنا وے سانو اس واسطے صداواں دے رہا وے کہ اسی ایک رب نو اپنا الہ من لے آوے ایک اللہ نو اپنا مشکل کشا من لے آوے حضرت عمر فاروق رضی اللہ تعالی اے بھی غصے دی حالت دے اندر نے آندے نے ہاں جنی دیر تک رہا تسی اس الہ نو الہ منو گے میں تانوں نہیں چھڈاں گا ماراں گا بہن کہندی ہے پھر سن لے اگر تیرے ارادے اسی طرح دے نے تے ساڈا بھی اعلان سن لے ما کنت فاعلا فافعل اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ بہن فاطمہ آندی ہے تیرے کولو جو ہوندا پھر کر لے زیادہ تو زیادہ سانو مار دے گا ساڑی جان کٹ لے گا ما کنت فاعلا ففعل تیرے کولو جو ہوندا تو کر لے جو کر نہیں کر لے لیکن اسی اللہ دی وحدانیت دیاں گواہیاں دینیاں تے دیندے رہواں گے اسی آمنہ دلال دا کلمہ پڑھیا تے پڑھ دے رہواں گے اللہ اللہ عمر سوچی پہ گئے عمر تے نائرہ روب تے دبدبا لیکن پہن تیرے سامنے اتنے جوش تے جذبے دنال دلیری دنال اتنی بات کر دیئے پہ جان مال قربان ہر چیز قربان تکلیفہ برداشت کرن دے باوجود بھی پہنان دیئے پہی میں کلمہ پڑھ لیا تے کلمہ پڑھ دی روانگی اللہ دی وحدانیت دی گواہی دیتی ہے تے دن دی روانگی اللہ اللہ عمر سوچی پہ گئے کہیں دے اچھا پھر اس طرح کر جڑی چٹھی جڑی کلام تسی پڑھ دے سو لے کے آ پھر میرے کو میں بھی پڑھا پہن کر لگی نہیں عمر آمدہ میں بے ادبی نہیں کرانگا پہنے میرے دل دے اندر تیریاں باتاں جڑیاں نے کر گئیاں نے میں بھی دیکھنا چاہنا ہاں او کیڑی کلام ہے جنہیں تینوں اینا دلیر کر دیتا وے او کیڑی کلام ہے جدی وجہ تو اپنی جان قربان کرنے واسطے بھی تیار ہو گئی ہے پہنے آکے اس طرح کر پھر غسل کر لے غسل کر کے یا حضرت عمر نے جلدی نال غسل کیتا میرے پیغمبر دی دعا قبول ہو گئی ہے حضرت عمر نے اس طرح کر کے لوگوں اور غسل کیتا تھے آگے پہن نے قرآن دے راگ سامنے رکھ دیتے اور قرآن دی آتا جڑیاں نے سامنے کھل گئی آنے حضرت عمر فاروق رضی اللہ تعالی اللہ دا قرآن پڑھنا شروع کر دیں نے تا ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشى تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما في السماوات وما في الارض وما بينهما وما تحت الثرى اللہ لا الہ الا ہوا له الاسماء الحسنى حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے اللہ دے قرآن اس مقام تو پڑھیا اللہ دیاں بادشاہتاں نظر آئیاں اللہ دی عظمتاں نظر آئیاں اللہ دی قدرت دا منظر نظر آیا عمر آندے نے دلونی علی محمد صلی اللہ علیہ وسلم جلدی کرو ان میں پاک پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر لے جاؤ جلدی نال پاک پیغمبر علیہ السلام دے کول لے چلو اے عمر آکھیا پین پنوجے تائی منو اس دربار لے چلو جتو چگن تسانے پل نوری منو اس گلزار لے چلو کرو آیا سا پاپی میں مارنے نو ان مار دے لے چلو کتے عمر دی عمر نہ برباد ہو جائے کتے عمر دی عمر نہ برباد ہو جائے
जिथे उमरां सवार दे लै चलो। हजरत उमर फरूक रजी अल्लाह तआला दिल दे अंदर ख्याल पैदा होया जगां दे पीर अब्दे हबीब अलैहिस्सलाम दी खिदमत दे अंदर मुख्तसर दारे अरकम दे अंदर मेरे आका अलैहिस्सलाम तशरीफ फरमा। अर्ज कीती सोनिया उमर आ गया है। उमर नु देखिया नबी दे सहाबा, उमर दराज कद वाला। इस तरह मैं तरीक दे अंदर पढ़िया है उमर दीगर सहाबा दे अंदर इतने दराज कद वाला, इंज लगदा जिवें और सहाबा दे अंदर चल दिया उमर सवारी ते सवारे बुलंद कद वाला उमर। उमर नु देखिया ते नबी दे माड़े सहाबा परेशान। अल्लाह दे पैगंबर उमर आ गया वे। चालियां नबी दा सहाबी बनने वाला उमर आ गया। दारे अरकम दे अंदर मेरे पैगंबर अलैहिस्सलातु सलाम हजरत अमीर हमजा 3 दिन पहले इस्लाम कबूल कीता है। खामोशी तारी हो गई है। हजरत अमीर हमजा रजी अल्लाह तआला फरमांदे और दरवाजा खोल दियो, कोई गल नहीं। अगर उमर चंगी नीयत नाल आया तो ठीक है, अगर बुरी नीयत न लाया ते दे कतल करम दे अंदर सानू रुकावट नहीं होएगी। अल्लाह अल्लाह अल्लाह, इन्हां नू नहीं पता उमर आ नहीं रहा बल्कि मेरे रब ने नू चला के ले आंदा है। जनाब उमर फरूक रदी अल्लाह आए ने जगां दे पीर अब्दे हबीब अलैहिस्सलातु सलाम ने इस तरह करके कंधियां तो फड़िया झंझोड़िया। उमर तेरे वर्गा समझदार ते अकलमंद बंदा किन्नी देर तक इस्लाम दी मुखालफत करेगा, किन्नी देर तक साडियां मुखालफतां चलणगियां। उमर किन्नी देर तक रब दे दीन दा मुखालफ रहेगा। उमर दियां निगाहां झुकियां उठियां नम निगाहां दे नाल धीमे जे लहजे दे नाल हजरत उमर फरूक रजी अल्लाह अर्ज कर दे सोनिया वेले मुक गए ने। उमर तुहाडा मुरीद बन के आया है, तुहाडा मुराद तुहाडी मुराद बन के आया है, तुहाडी मुरीद बन तुहाडा मुरीद बन के आया ते रब दा इंतखाब बन के आया। अशहदु अल्ला इलाहा पढ़ लो तुसी मुरीद बन जो। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह। हजरत उमर फरूक रज़ी अल्लाह ताला मुसलमान हुए, इस्लाम कबूल कर लिया। दारे अरकम दे अंदर मेरे आका अलैहिस्सलाम माड़े माड़े सहाबा नाल नबी पाक अलैहिस्सलातु सलाम नु उमर कर दे सोने हुण इत्थे बह रहन। दुआ मंगी जे अल्लाहुम्मा इज़्ज़ल इस्लाम बेहब्बे राजुलई, अल्लाह तेनू इस्लाम दी इज्जत वास्ते जेड़े दू च एक पसंद है वो दे दे। सोने हुण उमर आ गया, हुण दारे अरकम दे विच इबादतां ते चंगियां नहीं ना। उमर आ गया वे इस्लाम दी इज्जत बन के, इस्लाम दा वकार बन के, इस्लाम दी शान बन के, इस्लाम दी रिफत बन के। और रब्बे काबा दी कसम है जब तक इस जमीन दा निजाम कायम है आसमान ते सूरज सितारे चमकते रहेंगे, चंद रोशनी फैलांदा रहेगा। अल्लाह दी जमीन ते उमर दी अजमत शान मुकाम दा चर्चा हुंदा रहेगा। और कल क़यामत वाले दिन जदों दुनिया तलाश कर रही होएगी मेरा उमर आका अलैहिस्सलाम दा हमसाया होएगा, साकिए कौसर दे नाल मिल के लोगां नू जामे कौसर पिला रहा होएगा। पाक पैगंबर अलैहिस्सलाम दा जन्नत दे अंदर गवांडी होएगा। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने दुआ की थी है इस्लाम दी इज्जत उमर नाल बनी। उमर आंदे सोनिया हुण इत्थे नहीं, अल्लाह दा घर बैतुल्ला असी हक ते सच ते नहीं। आका अलैहिस्सलाम फरमांदे हाँ उमर असी सच्चे हाँ हक वाले आ। ते सोनिया फिर हक कदी छुपदा, हक कदी लुकदा, अखीर हक दी आवाज बाहर निकलदी है ते दूर तक रह जांदी है। उमर कहना की चाहना है? उमर अर्ज करते ने सोने इत्थे हुण असी नमाज़ां नहीं पढ़नियां, कित्थे पढ़नियां ने? उच्ची आवाज ना कित्थे पढ़नी है? अल्लाह तुहानू भी बैतुल्ला च लै जाए, तुहानू बैतुल्ला दा नाम ही नहीं आउंदा। और कित्थे पढ़नियां ने? बैतुल्ला दे अंदर। किदा किदा जी करदा बैतुल्ला जान? हाथ खड़े करो। अल्लाह जेड़े हाथ खड़े ने अल्लाह इन्हां नू आ थले ना करियो जे मैं दुआ करन लगा। या अल्लाह जिन्हां दे हाथ खड़े अल्लाह इन्हां नू बैतुल्ला दी इजारत नसीब फरमा, अल्लाह ऐसे साल नसीब फरमा, अल्लाह जड़ा उची आमीन आके किसे दे खर्चे चो अता फरमा। साडे दिल दा पेती अल्लाह साडी जान दाए मजबूरी,
سانو بیت اللہ دکھلا دے ساڑی حسرت ہو جائے پوری اچھی آواز نہ آمین کہہ دیو ساڑے دل دا پیتی اللہ ساڑی جان دائے مجبوری اے جڑی نا محفل مجلس اے دے اندر کئی ساتھی ماشاءاللہ او بھی آئے نے جڑے لیٹ آئے نے دعا کرو اللہ اونا نوی بیت اللہ دی زیارت نصیب فرمائے اونا نے ہاتھ نہیں کھڑے کیتے بعد چاہے نے میں اونا نوی چاہنا کہ اس دعا دے اندر شامل ہو جن شریک ہو جن ساڑے دل دا پیتی اللہ ساڑی جان دائے مجبوری سانو بیت اللہ دکھلا دے ساڑی حسرت ہو جائے پوری ربا سونیا کرم کما دے سانو اپنا کر وکھا دے اچھی آواز نہ آمین کہہ دیو ربا سونے کرم کما دے سانو اپنا کر وکھا دے تو کوئی اسباب بنا دے نہیں چلی جاندی دوری ربا تیرے کر دے دوالے کما نالے حجر اسود چما ہاتھ چک چک کے میں آکھاں ہاتھ بن بن کے میں آکھاں جے ہو جاوے منظوری اللہ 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 جناب عمر بن خطاب آئے نے بیت اللہ دے اندر جا کے میرے پیغمبر نے نماز ادا کی تھی ہے جناب حضرت عمر فاروق ایک صفدی کی عادت فرما رہے نے دوسری صفدی کی عادت جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ فرما رہے نے لوگوں میرا عمر آیا اسلام دی عزت بن کے آیا وقار بن کے آیا میرے آقا علیہ السلام نے دوسری دعا فرمائی اختصار بات ختم کر لگا وا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دوسری دعا فرمائی ہے اور دعا دے اندر میرے آقا علیہ السلام اندے نے اللہم اخرج ما فی صدری من غل اللہ عمر دے دل دے اندر جتنا بغض سے کینہ ساڑے بارے اندر اللہ انہوں سارے انہوں نکال دے وابدل ہوئی ایمان اللہ انہوں ایمان دے اندر تبدیل فرما اور لوگوں میرے پاک پیغمبر علیہ السلام دے بھی دعا قبول ہوئی ہے اللہ دے قرآن نے گوائیاں دیتیاں محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار اللہ نے قرآن سے گواہی دے دی تھی کہ محمد پاک صلی اللہ علیہ وسلم دے ساتھی اے مومنہ واسے مسلمانہ سے نرم تے کافرہ لئی ڈاڈے نے یعنی میرے آقا علیہ السلام نے دعا کی تھی عمر واسے عمر دا دل ساڑے لئی نرم ہو جائے اللہ مشرکہ واسے بیمانہ واسے سخت ہو جائے میرے آقا علیہ السلام نے دعا کی تھی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دے حق دے اندر قبول ہوئی لوگوں آقا علیہ السلام دے فدائی نے جانسار نے آقا علیہ السلام نے پیار کرنے والا عمر ہے اپنی جان تو بڑھ کے عمر نے آقا علیہ السلام نے محبت دا اعلان فرما دیتا جڑا میرے آقا علیہ السلام دی تھوڑی جی بھی گستاخی کردہ عمیر بن وہب آئے اجازت منگی سونیا اجازت دیے انہوں قتل کر دیا میرے آقا علیہ السلام نے فرمایا عمر نہیں حضرت عمر فاروق رضی اللہ عنہ پتہ چلیا عبداللہ بن ابی منافق آقا علیہ السلام دی بے ادبی کی تھی سونیا اجازت دیو قتل کر دیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حاتب بن ابی بلتا نے چٹھی لکھی مکہ دی طرف پتہ چلیا سونے اجازت دیو قتل کر دیا میرے آقا علیہ السلام دا جڑا دشمن نظر ہوندا پیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیا اور جڑی گستاخیاں کرنے والی شخصیت بڑی ہے یا چھوٹی ہے سردار ہے غیر سردار ہے رشتہ دار ہے غیر رشتہ دار ہے عمر اجازت منگ دے سونے اجازت دیو ابو سفیان دے پیچھے چل پے اللہ دے پیغمبر علیہ السلام نے آکھیا سونے بدر دے موقع تے ہر ایک دا رشتہ دار دیو تلوارہ چلائیے انہوں قتل کر دیے پتہ چل جائے اے زمین تے رائے عمر نے دیتی آسمان تو رائے آسمان تو رب نے دے دیتی انہوں قبول کر کے وہ دیتے مور لگا دیتی حضرات اللہ دے پیغمبر علیہ السلام دی اے بھی دعا قبول ہوئی آخری بات جگان دے پیر رب دے حبیب علیہ السلام نے دیکھیا ہاں ایک بات حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ شخصیت اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما صحیح مسلم دی روایت نبی پاک علیہ السلام دے کول کچھ قریش دی بیبیاں اچھی اچھی رولا پایا گلاں کر دیاں نے پہیاں دروازہ کھڑکیا کون عمر بن خطاب بیبیاں دوڑ کے اندر داخل ہو گئی اندر بڑھ گئیاں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام نے اجازت دی تھی عمر اندر آئے آقا علیہ السلام مسکرا رہے ہیں
کیا دو سبحان اللہ. آقا علیہ السلام مسکران تے دل نو ٹھنڈ پیندی. آقا علیہ السلام مسکرا رہے نے. حضرت عمر فاروق بھی مسکران لگ پے تے نال عرض کیتی سونیا سدا ہی مسکراندے رہو، جویں اسی کہندے ہیں نا سدا مسکراتے رہو. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عرض کردے سونیا سدا ہسدے ہی رہو، مسکراندے ہی رہو، لیکن عمر دے آن تے مسکراہٹ. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے عمر تیرے آن تو پہلے اتھے کچھ بیبیاں بیٹھیاں سن جڑیاں میرے نال بحث و تکرار کر دیاں سن پیاں. جدو تو آیا بیبیاں نس کے اندر وڑ گئیاں، پردے دے پیچھے لک گئیاں. اللہ دے پیغمبر علیہ السلام کیوں؟ فرمایا عمر تیرے کو لو ڈر دیا. عمر عرض کر دے سونیا گل پوری ہو لیندے شاہ جی، پوری گل کرا. حضرت عمر فاروق رضی اگے تسی سبحان اللہ کہنی موقع دیاں گا. میں جڑی گل کرنا چاہنا اصل دے اندر حافظ صاحب ماشاءاللہ حافظ صاحب محمود باجوہ صاحب میرے بڑے بھائی بڑے ہی متحرک ساڑھے ساتھی نے. الحمدللہ انہاں دا سایہ ساڑھے سر تے وے. اسی بہادر اسی دلیر دعا کرو اللہ تعالیٰ انہاں دے علم دے اندر عمل دے اندر برکت دا نزول فرمائے. جڑی بات دی طرف وہ توجہ میری دلارے سننا میں سمجھ آ گئی ہے، لیکن میں آگے وہی بات نو لے آ رہا. اللہ اللہ جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عرض کر دے سونیا زیادہ حق وے کہ بیبیاں تو آڈے کو لو ڈرن، میرے کو لو کیوں ڈر دیا. اللہ دے پیغمبر علیہ السلام نے گل کرن تو بعد حضرت عمر فاروق رضی اللہ تعالی نے چہرہ بیبیاں لو کیتا ہو بیبیو تسی میرے کو لو زیادہ ڈر دیا ہو. عورتاں کہنے لگی ہاں تو آڈے کو لو زیادہ ڈر نہیں ہے، تسی سخت طبیعت والے ہو، غصے والے ہو. اگر کوئی گل ہو جائے نبی پاک نو ناگوار گزرے آپ دے کو لو رحم دی امید ہے وے، لیکن عمر تیرے کو لو رحم دی امید. اللہ دے پیغمبر تے رحمت للعالمین آپ دے کو لو رحمت دی امید ہے، لیکن عمر تیرے کو لو نہیں. تو آقا علیہ السلام دے معاملے دے اندر دین دے اندر بڑا سخت ہے. تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے جڑی تے بات فرمائی لوگ روایت صحیح مسلم دے اندر میرے آقا فرماندے نے یبن الخطابی اے خطاب دے بیٹے والذی نفسی بیادہی من اس ذات دی قسم ہے جدے قبضہ قدرت دے اندر میری جان ہے مالکیک شیطان و سالکن فجن کتو. آقا علیہ السلام نے فرمایا خطاب دے بیٹے منو اللہ دی قسم ہے آج جس رستے تے تو نوے شیطان اسے رستے تے نہیں چل دا اللہ سالہ کا. اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دے نے فجن غیر فجے کا عمر شیطان اس رستے تے چلے گا جڑے رستے تے تو نہیں چل دا. سمجھیے بات نو میرے آقا علیہ السلام دی روایت. اللہ دے پیغمبر فرمان دے عمر جڑے رستے تو چلنا ہے شیطان اس رستے تے نہیں چل دا. عمر تینو شیطان پسند نہیں کردا، تیرے رستے تو شیطان ہٹ جاندہ ہے. جڑے عمر والے نے شیطان والے نہیں، جڑے شیطان والے عمر دے راہ تے چل دے او عمر دے پیچھے لگ دے. سمجھ نہیں آئی تو انو اجے بھی بات ہی سمجھ نہیں آئی. جناب عمر فاروق رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دی دعا نے رب ذوالجلال دا انتخاب نے اللہ نے اسلام دی عزت وقار بنایا. پاک پیغمبر علیہ السلام دی حرمت عزت وقار تے نموس حضرت عمر فاروق رضی اللہ تعالی دے دل دے اندر نے آپ فدائی نے صدائی نے مصطفیٰ علیہ السلام دے میرے پیغمبر نے گواہی دیتی ہے کہ جڑا عمر والا ہے او شیطان دا نہیں، جڑا شیطان ہے عمر والا نہیں. فرمایا شیطان عمر دے رستے تے کدی چل سکدا. جڑا رب والا جڑا عمر والا نبی والا جڑا عمر والا رب والا جڑا عمر والا قرآن والا جڑا عمر والا صدیق والا جڑا عمر والا عثمان والا جڑا عمر والا علی والا جڑا عمر والا حسنان والا جڑا عمر والا نہیں شیطان والا عمر والا دین والا اسلام والا ہو سکتا. میرے آقا علیہ السلام نے تیسری دعا دیتی آخری بات سلسلہ تو صحیحہ دے اندر علامہ البانی رحمہ اللہ نے بیان فرمائی. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے آئے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے دیکھیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے بڑا سونا جے لباس پہنے ہیں تے میرے آقا علیہ السلام فرمان دے اجدید صوبو کا ام غسیل اے عمر اے لباس جڑا تو پہنے جڑا سوٹ پایا ہی
عمر نواں لے آئی یا تو کے پائے بڑا سونا لگنا پیا بڑا سونا بڑا پیارا تینوں سوٹ لگدا پیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عرض کر دے سونے میرے ماں باپ قربان ہون اے سوٹ میرا پرانا ہی ہے لیکن تو کے صاف ستھرا کر کے پہنے ہے میرے آقا علیہ السلام نے تھے دعا فرمائی ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دعا دیتی ہے آقا فرماندے نے البس جدیدن و ایش حمیدن و مت شہیدن آقا علیہ السلام فرماندے عمر جا تو سونے سونے کپڑے پائے جی اسی کہنے کسے بزرگ دے نال او دی مدد کیتی ہے او خوش ہو کے کی امدہ ہے جا پترا سو واری عمرہ پاویں تیرے کردم در برکتہ ہوول تینو عزتہ ملن تینو شان ملے میرے آقا علیہ السلام نے دعا فرمائی ہے فرمایا عمر نوے سونے کپڑے پاویں عمر تو عزت والی زندگی جیوے ہر نال میرے آقا فرما دے و موت شہیدن عمر تو شہادت دے مرتبے دے فائدوں میں اللہ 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 میرے آقا علیہ السلام نے بشارتاں بھی دیتیاں میرے آقا نے دعاواں بھی دیتیاں رب دے قرآن نے جو بیان کیتا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا قرآن نے نبی دا ذکر فرمایا صدیقین دا ذکر فرمایا شہداء دا ذکر فرمایا اور شہداء کون جناب عمر جناب عثمان ہم یکم محرم دی تاریخ آ گئی ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی 26-27 ذوالحج نو زخمی کیتے گئے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی دے بارے اندر امت نو پتہ چل گیا ہے کہ کوئی بھی علاج معالجہ جڑا ہے ان عمر فاروق رضی اللہ تعالی نو بچا نہیں سکدا حضرت عمر فرماندے اور میرے حملہ کرنے والا میں زخمی کرنے والا کون ہے دسیا جناب عمر مجوسی ابو لولو فیروز اللہ دا شکر ادا کیتا اور گل یاد آ گئی میں تکے نال گل میں مکانا چاہنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی دعا کر دینے پہ بیت اللہ تو زیارت و واپسی تے اللہ دے کولو اللہم ارزقنی شہادتا فی سبیلکا وجعل موتی فی بلد رسولکا میں ایک روایت دے اندر پڑھیا اما جی افسا کہیں دیا نے عمر کیڑی دعا پہ کر دیا شہادت دی موت مانگ دیو پہ تے مدینہ پاک دے اندر مانگ دیو پہ کیویں ہو سکتا ہے تو اڈا روب تے دبدبائی اتنا ہے کہ دشمن دور دور تک رہا تو اڈے کو لو کمبدہ نسدہ ہے پہلا تو انو کس طرح شہادت ملے گی پھر مدینے دے اندر تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ فرمان دے بیٹی افسا میں او دے کو لو منگیا جنوں کسے سبب دی لوڑ او دے کول ایسی کسے چیز دی کمی نہیں ہر ناممکن نو ممکن بنا سکتا حضرت عمر فاروق رضی اللہ تعالی امیر المومنین تو انو مجوسی نے زخمی کیتا اللہ دا شکریہ ادا کیتا مختصر اپنے بیٹے عبداللہ نو بنایا امیر المومنین 22 لکھ مربع میل دا مالک حضرت عمر بن خطاب کہندے نے اے عبداللہ اما جی عائشہ دے کول جا انہوں نے جا کے درخواست کری تے آکھی عمر بن خطاب امیر المومنین نہ آکھی عمر کہندے نے میرے یاراں دے نال جڑی جگہ باقی ہے تواڈے حجرہ پاک دے اندر عمر پسند کر دینے کہ عمر نو ایتھے دفن کیتا جائے اگر اجازت ہوئے تے عمر اپنی وفات تے شہادت تو بعد ایتھے آ جان دروازہ کھٹکھٹایا عبداللہ نے جا کے اماں جی عائشہ دا اماں جی عائشہ پوچھ دیاں کون آکھیا عمر بن عبداللہ بن عمر اماں جی عائشہ دیاں چیخاں نکل گئی رونا شروع کر دیتا اسلام دا ایک عظیم سپاہی عظیم کمانڈر امیر المومنین خلیفۃ المسلمین جنتی شہزادہ اج زخمی ہو گیا اور اونا دی بقا اونا دا بچنا اونا دی صحتیابی ناممکن نظر آمدی ہے اماں جی عائشہ رو رہی نے عبداللہ بن عمر عرض کر دینے اماں جی عمر بن خطاب میرے باپ نے بھیجے ہے اے جڑی جگہ تواڈے حجرہ پاک دے اندر باقی ہے اتھے دفن ہونا چاہندے نے اگر اجازت دیو اماں جی عائشہ فرماندی ہیں کہ دل تے میرا کردہ سی میں اتھے دفن ہوں گی ایک میرا سرتاج ایک میرا باپ ہے لیکن عمر دیاں خدمات اتنیاں نے عمر دی عظمت شان اتنی ہے میں اپنے آپ دیوتی عمر نو فوقیت دینی ہاں جاؤ میری طرف عمر نو اجازت دے دیو
عمر نو کہہ دیو تسی جتھے راضی ہو دفن ہون تے وہ جگہ تواڈے واسطے وقف۔ حضرت عبداللہ بن عمر آئے، حضرت عمر کہندے مینوں بٹھاؤ، اتا اٹھے جس طرح بڑی شدت نال انتظار ہے، قاری صاحب کرسی خالی ہے تشریف لے آؤ اتنے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عبداللہ بن عمر نو کہندے کی پیغام لے کے آئے؟ عبداللہ بن عمر عرض کر دے جو تواڈی خواہش ہے اللہ نے پوری فرما دیتی ہے، تواڈے یارہ دے نال جگہ تواڈے واسطے منظور ہو گئی ہے۔ حضرت عمر فرماندے بیٹا پھر دیکھی ہو سکتا ہے میری زندگی دی وجہ تو حضرت عائشہ نے زبانی کلامی کہہ دیتا ہوئے، دل انہاں دا اپنا چاہندا ہوئے جدوں میری شہادت ہو جائے پھر دوبارہ پوچھ، پھر جا کے اجازت لے آ جائے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ یکم محرم دے شہید لوگو اللہ دے پاک پیغمبر علیہ السلام دنیا تو گئے، جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ تے راضی اللہ دا پیغام دے کے گئے کہ رب عمر تے راضی، نبی دے صحابہ عمر تے راضی، اہل بیت عمر تے راضی۔ آج بھی رب راضی ہے، مسلمان راضی نے، جڑا نہیں راضی او دا اسلام دے نال تعلق کوئی نہیں، آمنہ دے لال دے نال تعلق کوئی نہیں۔ اللہ تعالیٰ کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھر محبت کر کے دے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔